اللہ ذوالجلال فرماندے نے جناب موسیٰ علیہ السلام دی ذات گرامی اپنے مالک دے سامنے عرض کر دینے رب آرنی انظر الیک، اللہ جی میں تو آنو ویکھنا چاہنا ہوں. سبحان کڈی عظیم خواہش ہے. رب آرنی انظر الیک، اللہ جی میں تو آنو ویکھنا چاہنا ہوں، میں تو آڈا دیدار کرنا چاہنا ہوں، اللہ جی میں تو آڈیاں زیارتاں کرنا چاہنا ہوں. ایک کیوں دل چ خیال پیدا ہویا؟ اللہ ذوالجلال والاکرام جناب موسیٰ علیہ السلام نال آپ برائے راست گفتگو فرما رہے ہیں. اللہ دے نبی سوچ دے ہونگے جی دی آواز ایڈی پیاری ہے وہ میرا داتا آپ کڈا پیارا ہوئے گا. سبحان اللہ. جی دی آواز ایڈی سونی ہے اور میرا مالک آپ کڈا سونا ہوئے گا. رب آرنی انظر الیک، اللہ جی میں تو آنو ویکھنا چاہنا ہوں. تے جواب کی آیا؟ اللہ فرماندے نے لن ترانی، اے میرے پیارے موسیٰ نہیں ویکھ سکدے. چیچا وطنی دے باسیوں اردا گرد تو آن والے او ساتھیوں، اینا اکھاں نال کوئی بندہ رب نو ویکھ سکدا نہیں. ہاں البتہ جنت وچ جاواں گے تے رب دا دیدار کراں گے. کہو انشاءاللہ. تہاڈا جے چیچا وطنی چھڈن نو جی نہیں کردا پیا کہو انشاءاللہ. جنت وچ جا کے انشاءاللہ اساں رب دا دیدار کرنا. اور نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ، اللہ جتھے تیرے نبی دے یار لیٹے نے انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرماندے نے رات دا ویلا 14ویں رات دا چن چمکدا پیا. انج صحابہ بیٹھے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے آمینہ دے لال علیہ السلام اپنے صحابہ نو مخاطب فرماندے نے. آپ فرماندے نے صحابیو آج 14ویں رات دا چان ویندے ہو پہ جی سونے ہو وینے ہو پہ. فرمایا اے ویکھن نال کوئی اکھاں نو تکلیف تے نہیں ہو رہے، جی سونے ہو نہیں ہو رہے. تے میرے آقا فرماندے نے جویں 14ویں رات دا چان ویندے ہو تے اکھاں نو تکلیف نہیں ہوندے، ایویں جنت وچ اپنے رب دا دیدار بھی کرو گے. انجی اپنے اللہ دا دیدار بھی کرو گے. اور اوتھے تے پھر موجاں ہی وکھریاں نے، اوتھے تے بہاراں ہی وکھریاں نے. اللہ دے قرآن نے ایک موقع تے نقشہ کھچیا، فرمایا متکئین علی فرش، سبحان اللہ، متکئین علی فرش بطائنہا من استبرق وجنى الجنتین دان فبأي آلاء ربكما تكذبان. اور اتوں کا تے منظر ہی بڑا پیارا. ایک صاحب دل نے نا اپنی محبت کا اظہار کیتا ہے، آندا وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی. منہ جو پانی تے نہیں آیا. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی جوانی ہوے گی. ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے. اور گل بڑی پیاری کردے نے، داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوے گی. سارے جنتی کلین شیب ہونے نے، سارے جنتی
حدیث پاک دے جڑے الفاظ نے نا حضرت صدیقی صاحب حدیث پاک دے الفاظ نے، نبی علیہ السلام فرماندے نے جردن مردن، بغیر مچھاں تو بغیر داڑھی تو جنتی ہون گے۔ میں دا مانا کرنا وا سارے جنتی کلین شیو بھی ہون گے، سبحان اللہ۔ لیکن وہ دے واسطے شرط ہے کہ ایتھے چہرہ مصطفیٰ جیسا بنانا پے گا، ایتھے شکل و صورت آمنہ دے لال جیسے بنا لئیے، اور ایتھے چہرہ مصطفیٰ جیسا بنائیے تاکہ کل قیامت دے دن نبی دے حوض دے جائیے تے نبی پہچان لین کوئی اپنا ہی آیا ہے، سبحان اللہ۔ نبی پاک پہچان لین کوئی اپنا ہی آیا، داڑھی مچھ گولو شکل بے نیاز ہوئے گی، حسن یوسف دا داؤد دی آواز ہوئے گی، 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے۔ ایک بی بی نا نبی علیہ السلام کو لائی، سونے ہو ساڈے لئی بھی دعا کر دیو اللہ سانو بھی جنت عطا فرما دے وے۔ نبی پاک علیہ السلام فرما دے نے بی بی بڈھیاں جنت چ کوئی نہیں جانا، بڈھیاں جنت بابے ہو چھٹی، بڈھیاں نہیں جنت جانا۔ بی بی پریشان ہو گئی، آندھی ہوئے گی سونے ہو اسی کو جان کے بڈھے ہوئے ہیں، بڈھے انہوں کدا جی کردا ہے۔ میرے محبوب علیہ السلام نے تبسم فرمایا، آپ فرما دے نے بی بی نو دسو جنت وچ بڈھیاں بن کے نہیں بلکہ بڈھیاں نے بھی جوان بن کے جانا ہے، جنت وچ بڈھیاں نے بھی جوان بن کے جانا ہے۔ میں قربان پیارے محبوب علیہ السلام دے فرامین تو داڑھی مچھ گولو شکل بے نیاز ہوئے گی، حسن یوسف دا داؤد دی آواز ہوئے گی، 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، کھاندے ون دے سونے اوتے پھل ہون گے، کھاندے ون دے سونے اوتے پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ جناب موسیٰ علیہ السلام سوال کر دینے رب آرنی انظر الیک، اللہ جی میں تو آنو ویکھنا چاہنا ہوں، میں تو آڈا دیدار کرنا چاہنا۔ اللہ فرمان دینے لن ترانی، اے میرے موسیٰ پیارے نہیں ویکھ سکدے۔ اور جتھے تعلق ہوئے اتھے بندہ کسے لے کھیڑا بھی کر لیندہ، یا اللہ میں ویکھنا ہے، فرمایا پیارے نہیں ویکھ سکدا، وَلَٰكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي فَلَمَّا تَجَلَّىٰ رَبُّهُ لِلْجَبَلِ جَعَلَهُ دَكًّا وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا۔ اللہ ذل جلال فرمان دینے اے میرے پیارے موسیٰ انج کرو نا، اے پہاڑ وال نظر مارو، تسی پہاڑ وال ویکھو، میں پہاڑ تے تجلا پاواں گا، جے پہاڑ اپنی جگہ رہ گیا مضبوط تے پھر تسی بھی مینوں ویکھ لو گے، تے جے پہاڑ اپنی جگہ تے نہ رہ سکیا پیاریا پھر گل او ہوئی ہے، تسی بھی مینوں نہیں ویکھ سکدے۔ جناب موسیٰ پہاڑ وال تک دینے تے اللہ نے پہاڑ تے تجلا پائی، پہاڑ ریزہ ریزہ ہو گیا، وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا۔ جناب موسیٰ بے ہوش ہو کے گر جاندے نے، فَلَمَّا أَفَاقَ، طبیعت ذرا سنبھلی نہ بہتر ہوئی،
تے فرماندے نے سبحانک جی واقعی مینوں نہیں سی کہنا چاہیے اللہ دی ذات تہاڈی ہر عیب تو مبرہ تے پاک ہے اس ذات دا کلام ہے فرمایا اگر اسی اس قرآن نو پہاڑاں تے نازل فرما دیندے پہاڑ بھی اللہ دے ڈر نال تے خوف نال ریزہ ریزہ ہو جاندے لوگوں کلام الہی اس واسطے میں کہا کرنا وا قرآن ایسی عظیم کتاب ہے قرآن نو اپنی زندگی دا مرکز تے محور بنا لو اج بھی قرآن تمام مسائل دا حل ہے ساڈا دعوی اللہ دے فضل نہ اچھا بعض اوقات ایسا ہوندا ہے کہ قرآن جو کوئی مسئلہ نہیں ملتا تو دا مطلب یہ نہیں بھی قرآن جو مسئلہ موجود نہیں قرآن وچ تے مسئلہ موجود ہے ساڈا علم اینا نہیں کہ اسی قرآن جو اخذ کر سکیے